السلام علیکم۔ میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسی دیکھ رہے ہو گل ویلے دی۔ تے جس طرح کہ تہانوں پتہ ہے، سردیاں دا موسم ہے۔ کل پاکستان دے، خاص طور تے پنجابیاں نے، نہ صرف پاکستان بلکہ انڈیا دے وچ وی جتھے جتھے وی پنجابی وسدے نیں، اوہناں نے اک رسم منائی، اپنا تہوار منایا، جیہنوں اسی کہنے آں لوہڑی۔ تے بہت سارے لوک ودھائیاں دے رہے کہ جناب ہیپی لوہڑی، ہیپی لوہڑی، اور اگ دے مچ دے اتے بہہ کے جناب اوہ ویڈیو شیڈیو ہر چیز سامنے نظراں توں گزر رہی سی۔ تے میں سوچیا کیوں نہ ایہدے اتے تھوڑی جیہی گل کیتی جائے۔ اچھا، گل ایہہ وے کہ سم ٹائم سانوں نا وقت دے نال نال کچھ تہاڈیاں رسماں، جیہڑے تہاڈے رواج ہوندے نیں، اوہ ختم ہوندے جاندے نیں۔ لیکن فیر ایہہ سمجھ لو کہ جیہڑا ویلا آیا سوشل میڈیا دا، ایہدے وچ بہت سارے لوک ساڈے جیہڑے پنجابی ویر، ساڈے متر، اپنے پنجابی واسطے کم کر رہے نیں۔ اوہ نہ صرف ماں بولی نوں پروموٹ کر رہے نیں، بلکہ جیہڑے ساڈے تہوار آلموسٹ ختم ہو گئے سی، اوہناں نوں دوبارہ اوہناں نے زندہ کیتا۔ تے گل کریے اگر لوہڑی دے حوالے نال، پہلی گل تے وے کہ میرے ولوں وی جتھے جتھے وی دنیا دے جس کونے تے وی ساڈے پنجابی بھرا آباد نیں، اوہناں نوں ہیپی لوہڑی۔ تے لوہڑی ہے کی، ایہہ رسم کیویں شروع ہوئی، سارا معاملہ کی سی؟ بیسیکلی ایہہ جیہڑا تہوار ہے، ایہہ سردیاں دے وچ منایا جاندا۔ تے خاص طور تے ایہہ اگر گل کریے، جدوں دو طرح دے تہوار آندے نیں ساڈے، جیویں گرمیاں دے وچ وساکھی آندی ہے تے سردیاں دے وچ لوہڑی آندی ہے۔ اچھا، ہوندا ایہہ وے کہ اک قسم دی خوشی دا اظہار کیتا جاندا ہے۔ گرمیاں جس طرح ہی وساکھ شروع ہوندا ہے تے اوہ کنکاں دی واڈھی اسی شروع کرنی ہوندی ہے، تے اوہ واڈھی دا افتتاح سمجھ لو کہ اوہ خوشی دے نال وساکھی میلہ اور اس طرح سارا منا کے تے کیتا جاندا ہے۔ سیم بالکل اسے طرح ہی جدوں سردیاں ہوندیاں نیں تے سردیاں دے وچ ساڈیاں دوسریاں فصلاں جیہڑیاں سردیاں والیاں نیں، جیویں مونجی شونجی ہے، اوہ سارا سسٹم۔ تے اس توں علاوہ اسی نا نکے ہوندیاں سندے ہوندے سی وڈیاں کولوں کہ جناب اوہ اپنی یعنی بچپن دیاں گلاں جدوں سانوں دسدے سی کہ اسی چھوٹے چھوٹے ہونا تے پوہ دی آخری رات ہونی تے اگوں ماگھ چڑھن والا ہونا۔ یعنی ایہہ دیسی مہینے نیں پنجابیاں دے، پوہ، ماگھ، پھگن، چیتر، ٹھیک ہے، ایہہ جیہڑے مہینے نیں۔ تے اوہناں نے دسنا کہ پوہ، چونکہ پوہ شدید ٹھنڈ دا موسم ہوندا ہے اور پوہ تے ماگھ ایہہ دو مہینے جیہڑے نیں سردی دے گنے جاندے نیں۔ تے پوہ دی آخری رات ہوندی سی تے ماگھ دی جیہڑی ہے نا، اگوں پہلی چڑھنی ہوندی سی۔ تے کیتا ایہہ جاندا ہوندا سی کہ پوہ دی رات نوں نا جناب کوئی مٹھا پکا کے نا، یعنی اس تہوار نوں منان واسطے رات نوں مٹھی کھیر شیر بنا کے، کوئی ربڑی بنا کے، یا اس طرح دی کوئی مٹھی ڈش بنا کے تے رکھ دینی۔ تے سویرے اوہ جناب ٹھنڈی ٹھار سارے، مطلب جیاں نے کھانی۔ تے اوہدے وچ ایہہ کہنا کہ جی اوہ دیکھو جی پوہ ردھی تے ماگھ کھادی۔ جیویں اسی اکثر نواں سال منائی دا تے اوہدے وچ ہوندا ہے وے کہ جی 2025 یا جیہڑا وی سال گزریا ہوندا ہے، دسمبر دی آخری رات تے اگے جناب اوہ نویں سال دے وچ اسی انٹر ہو گئے تے اسی ایہہ جناب سیلیبریٹ کیتا۔ اسے طریقے دے نال لوہڑی دے حوالے نال اوہ رات نوں ٹھنڈی شے، مٹھی شے بنا کے رکھی ہوندی ہے تے سویرے سارے جی مل کے تے اگ دا مچ لا کے جناب نالے اگ سیکدے نیں تے نالے اوہ ٹھنڈی کھیر جیہڑی ہے اوہ کھاندے نیں تے اوہ سیلیبریٹ کردے نیں، انجوائے کردے نیں۔ بیسیکلی گل ایہہ وے کہ کوئی وی رسم رواج یا تہوار ہوندا ہے، اوہدے پچھے کچھ محرکات ہوندے نیں۔ اگر ایہنوں ہور تھوڑا جیہا پچھے لے کے جائیے، یعنی ایہنوں اسی اک قسم دا، ساڈے جیہڑے پنجاب دے ہیرو سی دلہ بھٹی صاحب، اوہناں دے نال وی کسے نہ کسے لیول تے جا کے جوڑدے آں کہ اوہ مزاحمت دا استعارہ سمجھے جاندے سن، یعنی کہ اس ویلے جیہڑا ناحق ہو رہیا سی پنجاب دے وچ، اوہدے خلاف اگر کوئی بندہ کھڑا ہویا سی تے اوہ دلہ بھٹی سی۔ تے اوہناں دی مزاحمت دی تحریک نوں جیہڑا اوہ وی اس لوہڑی دے نال جوڑیا جاندا ہے کہ جیہدے وچ مچ بال کے، اگ لا کے لکڑیاں نوں، بہت سارے لوک اکٹھے ہو کے بیٹھے ہوندے نیں، نالے اوہ لوک داستاناں سناندے نیں، کچھ اپنے روایتی جیہڑے گیت ہوندے نیں اوہ گاندے نیں اور اس سمیں نوں جیہڑا نا خوب اوہدے کولوں مزہ لیندے نیں۔ اصل کہانی ایہہ وے کہ دیکھو، جین واسطے نا کچھ نہ کچھ بندے دے کول بہانہ چاہیدا ہوندا ہے کہ یار میں جینا چاہنا۔ تے جین دے وچ دو ہی چیزاں نیں زندگی دے وچ، اگر تسی کدے غور کرو نا، اک دکھ ہے تے اک سکھ ہے۔ تے دکھ دے وچ سانوں صبر کرن دا اوہدا وی اک طریقہ کار دسیا گیا کہ کس طریقے دے نال تسی اپنے دکھ نوں جیہڑا ونڈانا ہے۔ تے ایسے طرح ہی سانوں مختلف مواقع دے اتے اوہ جیہڑیاں روایتاں یا جیہڑے ساڈے کوئی تہوار شہوار نیں، اوہناں دے وچ سانوں سکھایا گیا کہ کس طرح تسی اپنے سکھ یا اپنیاں خوشیاں سانجھیاں کرنیاں۔ تے بیسیکلی گل ایہہ وے کہ لوہڑی اک خوشی دا موقع ہوندا ہے، جیہدے وچ لوک اک دوسرے نوں ملدے نیں اور اکٹھے بہہ کے گپ شپ لاندے نیں، اور اس تہوار نوں منان دا مقصد بیسیکلی ایہہ ہوندا ہے کہ اپنے سکھ سانجھے کیتے جان، خوشیاں سانجھیاں کیتیاں جان۔ فیر دنیا دے جس کونے تے وی ہو تسی، جتھے جتھے پنجابی آباد نیں، اوہناں نوں ہیپی لوہڑی۔ تے اج دی گل ویلے دی وچ اینا ہی۔ اپنے اس جٹ ویر ذوالفقار نوں اجازت دیو۔